اگر تسی وی اک ڈاگ لور ہو اور ساڈے چینل تے آئے ہو نویں نویں، تے دوستو، سب توں پہلے چینل نوں کر لو سبسکرائب تے نال ہی دباؤ گھنٹی دے آئیکن نوں، تاکہ ہر طرح دی ڈاگز دی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ اصل چ جیہڑا ہے نا ڈاگ دا شوق، شیفرڈ دا تے اسی ہن تقریباً عرصہ 2 سال توں کر رہے ہاں۔ اچھا۔ تے لیکن جیہڑا ڈاگز دا شوق ہے، ایہہ ساڈے والد صاحب نوں سی پہلے۔ اسی پہلے بولی لڑاندے رہے ہاں، اس توں بعد اسی فیر شکاری جیہڑے نیں اوہناں دی رننگ بھجواندے رہے ہاں، اس توں بعد مقابلے کھیلدے رہے جیہڑے رننگ دے۔ مقابلے وی تقریباً تھوڑے کھیڈے نیں، لیکن اسی شکار تے زیادہ جیہڑا نا اوہ فوکس رکھیا ہے، انجوائمنٹ اپنی شکار دی۔ ریفریشمنٹ واسطے۔ ہاں جی، فیر اس توں بعد لیبرے وی رکھے نیں ڈاگ سارے نیں۔ شیفرڈ دا جیہڑا ہن ہی شروع کیتا، اوہ وی بس اپنے شوق واسطے۔ ڈھیر سارا سیٹ اپ ہے تہاڈے سامنے۔ ہاں جی، ماشاءاللہ۔ تے اپنا شوق وی ہے نالے۔ نہیں تے یار دوست۔ تسی ایہہ ہن دیکھو نا، ماشاءاللہ بڑا پیارے بچے، رزلٹ آیا فیمیل دا جے۔ ایہہ جولی تسی گھر پالی سیگی کہ مطلب کسے دوست کولوں لئی سیگی؟ کس طرح تہاڈے تک پہنچی تے اج آ تسی ایہہ بریڈ کروائی ہے؟ سانوں سارا ایہدا پروسیجر دسو ذرا۔ جیہڑی جولی ہے نا جی، ایہہ آئی تے میرے کول ہن جوانی دی حالت چ، لیکن ایہہ کسے دوست نوں ہی میں لے کے دتی سی بچپن چ، چھوٹی لے کے دتی سی اک دوست نوں۔ ایہدے ماں پیو دا وی ہن سارا سانوں پتہ سی۔ تے اس توں بعد اوتھے جمی پلی تے فیر دوست کولوں ہن تھوڑی دیر توں پہلے کوئی 6-7 مہینے توں اپنے کول لے آندی سی۔ اودوں دی لیا کے فیر اسی ایہنوں آپ کول بریڈ کروائی ہے۔ تے اگے فیر بچے کروائے؟ بچے کروائے نیں۔ میل تسی کداں دا سلیکٹ کیتا ایہدے واسطے؟ میل اصل چ ہے نا کہ موسم اگر فرسٹ ایکسپیرینس تہاڈا شیفرڈ دے وچ تے تسی شیفرڈ دی چیز جیہڑی ویکھن والی جے مین ہے کہ موسم نوں ویکھنا پیندا سب توں زیادہ۔ بالکل۔ تے ہر بندہ کوئی ایہہ وی نہیں ہوندا کہ جیہڑا لانگ کوٹ نوں جیہڑا نا اوہ اوہناں نوں ماحول دے سکے چنگا۔ ایسے طرح ہی۔ کیونکہ ساڈے تے ویسے گرم گرم ماحول ہے۔ اس وجہ توں کتی جیہڑی ہے زیادہ شارٹ ہیئر ہے۔ ہاں، سٹاک کوٹ کتی ہے جی۔ ہاں جی۔ مطلب بہت پیاری کتی ہیگی ہے۔ تے اسی فیر کتا جیہڑا نا ایہدے تے لانگ کوٹ ملایا سی۔ تے بچے جیہڑے نیں درمیانے لیول they بن جان گے، ساڈے موسم دے نال جیہڑے نا اوہ رل مل جان گے۔ رل مل جان، خوبصورتی وی ہو جائے گی۔ خوبصورتی وی ہو جائے گی۔ باقی تسی دیکھ سکدے او دوستو کہ حالانکہ اینی گرمی نہیں ہیگی، فروری دا مہینے دا اینڈ چل رہیا وا تے فیر وی اوہ ٹھنڈی جگہ تے بیٹھی ہے چھاں تے۔ کہ یعنی شیفرڈ نوں اینی گرمی لگدی ہے کہ ایہہ اپنا ایہناں دناں دے وچ ہلے فروری دے اینڈ تے وی گرمی محسوس کردے نیں تے لانگ کوٹ تے فیر رکھنا بہت مشکل ہے۔ بہت مشکل ہو جاندا ہے۔ لوک پیسے دا ضائع کرنے والی گل ہے۔ بس ایہہ گل، اسے وجہ توں اسی بس جیہڑا نا درمیانے کہ سارے دوستاں نوں، جے اگر آپ وی رکھنے تے رکھ لئیے، جے کسے دوست کول وی چلے جان، اوہنوں مشکل نہ ہووے۔ مشکل نہ ہووے، سنبھالنا نہ ہووے۔ دیکھو نا، اگلا ایہہ وی حالانکہ آسان نہیں ہیگا شیفرڈ دا بچہ وی پالنا تے ایہنوں اتے اک لیول تک لے کے جانا۔ بہت مشکل ہے۔ بہت مشکل ہیگا وا، محنت بڑی منگدا ہیگا۔ تسی وی شوق کردے، تہانوں ایہناں چیزاں دا پتہ۔ تے کی تجربہ، اپنا ایکسپیرینس تہاڈا رہیا جناب؟ تسی بریڈ کروائی ہے، آخر ایسی کوالٹی دے بچے تہاڈے گھر کھیڈ رہے نیں، کوئی دل خوش ہوندا تہاڈا دیکھ کے ہن؟ جی ضرور، مطلب اسی تے جس دن دے ایہہ آئے نیں، ڈیوٹی دسو کی دے رہے او؟ ڈیوٹی ڈھیر ساری ایہناں دی۔ صبح اٹھنا ایہناں نوں، آؤندے ایہناں دی عمر ہے، پرائیویٹ شروع کیتا ہویا ایہناں نوں۔ صبح 1 cc صبح دئی دا، 1 cc شام نوں دئی دا۔ اس توں بعد فیر فیڈ صبح کتی تے آپ کروا لیندی ہے، دوپہر دی فیڈ جیہڑی اوہ آپ کروائی دی اسی ایہناں نوں۔ السلام علیکم جی۔ تے جیسے کہ دوستاں ویراں نے پہلے ویڈیو چیک کر لیا ہونا جناب، ایہہ فیمیل آ جیہدا پچھلے سال فروری وچ بچہ اک لیا کے گوجرے دتا سی اشرف بھائی نوں۔ تے بریڈر فیمیل آ ماشاءاللہ، گرنٹڈ، ٹھیک ہے، تقریباً 2.5 کو سالاں دی ہو گئی آ، 2.5 سال توں اپر ہی ہونی آ۔ فیمیل اک سوا سوئی سی تے ایس سال اپنا گرمیاں دے وچ فیر دوبارہ ایہہ خالی نکلی ہے۔ ہن فیر اگلے مہینے دسمبر چ ہیٹ تے آنے والی ہے۔ جیہڑا وی کوئی دوست وی لینا چاہوے، ساڈے نال رابطہ کر لوے، نمبر سکرین تے چل رہیا ہوندا وا۔ تہانوں پتہ کہ الحمدللہ چیز تسلی والی لئی دی آ تے تسلی والی چیز ہی دئی دی آ۔ جیہڑی پیور چیز ہوندی آ، تسلی والی ہوندی آ، بغیر فالتو اوہی لئی دی آ تے اوہی دوستاں ویراں نوں دئی دی آ۔ جے کسے دوست ویر نے کہیا سی سانوں فیمیل دا، جرمن شیفرڈ دا، تے میرے کول نمبر نہیں سیو ہیگے کتے کسے دے، تے اوہ ساڈے نال رابطہ کر لین جناب، تے فیمیل تہانوں مل جائے گی، کارگو وی ہو جائے گی۔ پیور جرمن شیفرڈ آ، ہائٹ بڑی پیاری ہے، لینتھ بڑی سوہنی ہے فیمیل دی، اور سٹاک کوٹ دے وچ ہے، سنگل کوٹ چ۔ تے جیہڑا کوئی دوست وی شوقین ہووے، بریڈر فیمیل آ تسلی والی، تہانوں ویڈیو پہلے چیک کراتی ہے۔ ایہہ اوتھے بیٹھے ہوئے آ، اوسے پلیس تے بیٹھے میری ویڈیو جناب بھائی دے نال۔ عزیر بھائی دے کولوں فاروق آباد توں اسی لے کے آئے سیگے۔ تے ایہہ ماشاءاللہ گرنٹڈ فیمیل بریڈر ہیگی آ۔ جیہڑا وی کوئی دوست ویر انٹرسٹڈ ہووے، میرے نال رابطہ کرے، نمبر میرا سکرین تے چل رہیا ہوندا۔ انشاءاللہ تعالیٰ تہانوں کارگو وی ہو جائے گی، اور جے کوئی دوست ویر آ کے لے جانا چاہوے تو آ کے وی لے جا سکدا جی۔ تے امید کراں کہ دوستاں ویراں نوں ویڈیو اچھی لگی ہووے تے لائک کر دیو، جیہڑے کوئی دوست نویں سبسکرائب کر دین۔ ملدے رہواں گے اچھی اچھی ویڈیو نال۔ اجازت دیو اپنے ویر نوں فیر، اللہ حافظ۔